سرپرست بھی نے سلسلے دے قائم مقام فی الحال ہون جڑا وقت اس وقت جناب صاحبزادہ پیر ڈاکٹر سربلند صاحب مدعز اللہ القدسیہ تشریف فرما بھی نے احباب زیارت بھی کر رہے نے اللہ کریم اپنے محبوب بندگان دی محبت دے نال ساڑے سینیاں نو منور و آراستہ فرمائے۔ اللہ جل مجدہ الکریم نے اپنے قرآن کریم دی ابتدائی سورہ فاتحہ دے اندروں آخری آیہ کریمہ دے پہلے کلمات جڑے نے او تلاوت کرنے دا شرف بخشیا۔ اللہ کریم کما حق کو اس دی سمجھ اور پھر اس پہ عمل دی توفیق عطا فرمائے۔ اللہ کریم نے ارشاد فرمایا صراط الذین انعمت علیہم، ایک کلام میرے اللہ دا اور سورہ فاتحہ دی توڑے سامنے سب تو پہلے داس دیئے کہ مقام کیے حضور نبی رحمت صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا اللہ تعالیٰ نے اپنے نبیانوں بڑے بڑے معجزے بھی عطا فرمائے، بڑے بڑے خزانے عطا فرمائے۔ اللہ تعالیٰ نے اپنے نبیانوں بڑے خزانے عطا فرمائے نے، مگر جڑا خزانہ رب نے اپنے نبی محمد نو عطا فرمایا کسی نبی نو عطا نہیں فرمایا۔ صحابہ کرام نے عرض کی تھی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم خزانہ کیڑا ہے؟ نبی رحمت صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا اللہ تعالیٰ نے تمام انبیاء نو بڑے خزانے عطا فرمائے، مگر اللہ تعالیٰ نے سورہ فاتحہ دی صورت جڑا میں نو خزانہ عطا فرمایا رب کسے نبی نو عطا نہیں فرمایا۔ بہت بڑا خزانہ ہے، اس خزانے دی ایک کچھ کلمات جڑے نے توڑے سامنے رکھنے لگا او دے اندر اسی نماز دے اندر بھی یہ صورت پڑھ دے رہنے ہیں تے انج بھی دعا دے اندر یہ صورت پڑھ دے رہنے ہیں تے اے آیت جدو پڑھنے ہیں اگر کسی نو پہلے نہ معلوم ہوئے تے ہن تو بعد ذہن نشین کر لو کہ اس کو سوچ اس ویلے کی ہونی چاہیے۔ اس کو پہلے اسی عرض کرنے اللہ دی بارگاہ چ صراط الذین انعمت علیہم پڑھنے تو پہلا اللہ دی بارگاہ دے اندر عرض کرنے ہیں اہدنا الصراط المستقیم، اللہ دی بارگاہ دے اندر عرض کرنے یا اللہ سانو سیدھے رستے تے تک چلا دے، یا اللہ سانو سیدھے راہ تے چلا۔ یا اللہ نماز دے اندر کھڑے ہوں کہ بندہ عرض کرتا ہے نماز دے اندر نماز تو اگے کوئی سیدھا راہ ہے بھئی نظر چ، اور نماز تو اگے کوئی سیدھا راہ ہے نظر چ، مگر بندہ نماز دے اندر کھڑے ہو کے عرض کرتا ہے اہدنا الصراط المستقیم، بارگاہ دے اندر عرض کر دے یا اللہ میں سیدھے راہ تے چلا دے۔ نماز دے اندر کھڑے ہوں کے سب تو زیادہ سیدھا راہ جدوں بندہ اللہ دے نال کلام پیا کردا ہے اوتھے کھڑے ہوں کے بندہ عرض کردا ہے مولا مینوں سیدھے راہ تے چلا دے، پتہ ہے چلے آئے دے تو اگے بھی کوئی سیدھی راہ ہے جڑی اللہ تک پہنچان والی ہے۔ او سیدھی راہ کیڑی ہے؟ ایک طرف ابلیس ہے او بھی تے نمازاں پڑھدا رہیا سجدے بھی کردا رہیا کھلو کھلو کے عبادتاں بیٹھ بیٹھ کے عبادتاں بلکہ ہوتا تے دعوائے وے پوری زمین دے اتے کوئی جگہ ایسی نہیں چھڑی جتھے میں سجدہ نہ کیتا ہوئے، مگر میرے رب کریم نے ادھے سجدیاں دی کوئی قدر نہیں رکھی۔ میرے رب کریم نے ادھا ایک انکار جیڑا سی جڑا اللہ دا بندہ سب تو پہلا دنیا تے آن والا اللہ دا بندہ جدا نا حضرت آدم علیہ السلام ہے او دی عزت عظمت دا انکار کیتا، میرے رب کریم نے او دا سارا عمل ضائع فرما دیتا، فرمایا دفع ہو جا میری بارگاہ وچوں، جڑے قیامت تک میرے ہون گے او تینوں اپنے قریب نہیں آن دین گے، تیرے تے لعنتاں بھیج دے رہن گے، جڑے میرے ہون گے او میرے بندیاں نال پیار کرن گے، جڑے میرے ہون گے وہ میرے بندیاں دے نال پیار کرن گے۔ او کیڑا رستہ ہے جڑا رستہ اسی تلاش کرنے اللہ دی بارگاہ وچوں طلب کرنے مولا سانو سیدھی راہ تے چلا دے، نال ہی پھر عرض کرنے اللہ دا قرآن بولیا صراط الذین انعمت علیہم غیر المغضوب علیہم ولا الضالین۔ بارگاہ دے وچ عرض کر دے مولا اونا لوکاں والا رستہ عطا کر دے، اے
ذرا جملے سمجھ لے اور جملے سمجھو. پہلے بندہ عرض کر دے یا اللہ سیدھی راہ تے چلا دے, یا اللہ سیدھی راہ تے چلا دے, سیدھی راہ تے چلا دے. پھر بندہ عرض کر دے صراط الذین انعمت علیہم, یا اللہ ستارہ کیڑا ہے جڑا سی تیرے کولوں منگن لگے ہاں. صراط الذین اونا لوگاں دا راہ انعمت علیہم جنہاں لوگاں تے تو اپنا انعام نازل کیتا ہے. ہن مفسرین دی بارگاہ دے اندر چلے جانے ہیں, بلکہ مفسران دے سردار, بلکہ قرآن دی تفسیر کرنے والیاں دے سردار نبی کریم صاحب الاولاق شفیع معظم نبی مکرم امت دے غمخار تے لجپال آقا دے غلام تے شاگرد حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالیٰ عنہ آپ ارشاد فرماندے نے او جڑے انعام یافتہ لوگاں واسطے دعا کیتی جاندی ہے مولا انہاں لوگاں دے رستے تے چلا جنہاں تے تو انعام نازل کیتے نے. او لوگ نے جنہاں تے جان تو بعد بھی جنہاں دا نام زندہ رہندا ہے. او لوگ نے جنہاں لوگاں دے اتے اللہ دیاں رحمتاں نازل ہوندیاں رہندیاں نے. دنیا اتے ہون انج ہاتھ چکن دعا کر مولا اے جڑا بندہ میرے کول آیا ہے آ کے تیریاں رحمتاں دا طلبگار ہے, مشکل دے اندر اے دیاں مشکلاں آسان فرما دے. آپ فرماندے نے جدوں وہ ہاتھ چکے میرا رب فرماتا ہے اجیب دعوت اذا دعان فلیستجیبوا لی وليؤمنوا بی لعلهم یرشدون. رب کریم فرماتا ہے میرے اپنے میں تے ہر منگن والے دی دعا قبول کرنا آیا. شرط وے او ایمان والا ہوئے, تو تے ایمان والا ہے بلکہ کامل ایمان والا ہے. تو ہاتھ چکے نے تیرے رب قبول فرما لئی. اللہ دا بندہ ہاتھ چکے دے میرا رب دعاواں نو بولو تے صحیح, میرا رب دعاواں نو قبول فرماندا ہے. اسی دعا کی کرنے ہیں صراط الذین انعمت علیہم, مولا انہاں لوگاں دے رستے تے چلا جنہاں دے اوتے تیرا انعام نازل ہے. تے انعام یافتاں دا ذکر قرآن کریم اندر موجود ہے. اللہ کریم فرماندا ہے انعام یافتہ لوگاں دا ذکر کرتے ہوئے ہیں او لوگ جڑے صالح عمل کرنے والے ہیں, او لوگ جنہاں نے شہادتاں دی منزل نو پا لیا ہے. یہ تمام باقی لوگاں دا بھی ذکر ہے, مگر میں چونکہ جس موضوع پہ چاہنا کہ ایک گل اور توڑے نال اس موضوع پہ کر لوں بس پھر اختتام. یقیناً میں گل پہلے بھی توڑے کو کر ہی چکے ہیں, مگر موضوع اور سی نال اٹیچ کچھ دکھا دسن واسطے مثالن عرض کیتا سی. تے ہن تانوں وہ تفصیل تے ہن بھی نہیں, ہن بھی ایک جڑا بالکل چھوٹا جا چونکہ جڑا وقت رکھیا ہے میں قریب پہنچ چکے ہوں تے لیٹ ہو جاواں گے اگر میں کوئی بات لمبی چھیڑ لی. 2 تو 3 منٹ وچ تھوڑے نال گل کرنی تاکہ نال ہی ختم پاک ہو جائے اور دعا بھی 6 بجے لنگر شریف تقسیم کر دیتا جائے. حضور نبی رحمت صلی اللہ علیہ وسلم نے اس صورت میں بہت بڑا خزانہ فرمایا. اس دے اندر بندہ دعا کرتا ہے اللہ دی بارگاہ سیدھے رستے چلن دی, اور سیدھا رستہ جڑا طلب کردا او کہندا مولا جڑے تیرے نیک بندیاں دا رستہ سی او انعام یافتہ. ہن اصلاحی بات بھی دے نال ہوے گی کہ جڑے اللہ دے بندیاں دے نال لگن نا انہاں نال کی سلوک کیتا جاوے اللہ دی بارگاہ. یہ میں چند روز پہلے ختم پاک دے ایک تھوڑے نال گل کر چکے ہیں پہلے کہ اے وے امت محمدی. کیڑی امت ہے؟ امت محمدی. او امت جڑی امتاں وچوں سب تو اعلی ہے. تے اس نبی نو بلکہ اسی یہ نہیں کہہ سکتے کہ اللہ نے سانو اس نبی نو عطا فرمایا, بلکہ کہنے اسی ہیں جہاں کہ اللہ نے سانو وہ نبی عطا فرمایا جڑا سارے نبیوں تو اعلی ہے, جڑا سارے نبیوں تو اعلی ہے. یہ مقام نظر وچ رکھیو کہ سب تو اعلی بندہ ہوئے تے او دا رتبہ مالک دے گھر کی ہوندا ہے.
تے جیڑا او دے تو تھلے مقام آلا ہوئے او دا تسی مقام ہونے سن لینا تو پھر سمجھ لینا کہ ساڈا اللہ دے بندیاں نال مل بہنا کیسا مقام رکھ دا ہوگا۔ حضرت موسیٰ علیہ نبی نا آپ دی امت وچ ایک بندہ جیڑا آپ تے ایمان نہیں لے کے آیا، آپ تے ایمان ہے نہیں لے کے آیا، ایمان نہیں لے آیا، وہ سی بہروپیہ، پہلے بزرگاں نو پتا ہے بہروپیہ کنوں آندے نے، وہ نقلہ اتارنا رہا، پھر وہ بند پیسے تسے منگنے لوگوں کو نقلہ اتار کے، وہ بہروپیہ حضرت موسیٰ کی نقل اتارتا رہے، انہیں ویکھے حضرت موسیٰ میں کہ بڑا سونا قد کاٹ ہے، سر تے پگڑی ہے، منہ تے داڑھی شریف ہے، انہیں بھی داڑھی رکھ لئی